ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے چوٹیارو میں خبر ڈیندا ہلوں تو ثقافت کھاتے حکومت سندھ پاراں ان سال سرکاری سطح تے ہندڑ سال جے آخری سج کے الوداع کرن جے لائے چوٹیارو برساں قائم چوٹیارو ڈیم جے کندھی تاں ہلندڑ سطح تے الوداع کیو ویندو ان سلسلے میں ملل جان موجب سبھانے سال 2020 جی لھندڑ آخری سج کے الوداع کرن لائے تیاریوں چوٹیارو ڈیم جے کندڑ بکار لیک رزلٹ تے مکمل کیو ویو ہے جے میں صوبائی وزیر ثقافت سیاحت ایں نودرات سردار شاہ ثقافت کھاتے جو سیکرٹری غلام اکبر لگاری پن شرکت کندا جڈے تے ہونا پروگرام جو تیاریوں مکمل کیوں ویون جڈے تے چوٹیاریو ڈیم جے کندھی تے ٹھہل گیسٹ ہاؤس جی عمارت کے پن لائٹنگ سا سجایو ویو ہے جڈے تے ان سلسلے میں محفل موسیقی پن پنڈال ٹھایو ویو ہے جتے سندھ جا مشہور فنکار سگڑ فن جو مظاہرو کندا ان کے علاوہ ثقافت شین سمیت کھادے پیتے جا اسٹال لگایا ویندا جڈے تے نئے سال جی آمد تے رات جو 12 وگے آتش بازی کرے نئے سال کے ویلکم کیو ویندو ہونا بکار لیگ ریزلٹ جے چارج ایوب گل بدایو ہے تے ثقافت کھاتے سندھ پارا چوٹیارو ڈیم جی کندھی تے اڑو پروگرام کرن تے جس ڈیو تھا اڑن تقریبی ماگن تے اڑا پروگرام تھن گجن جے کو اساں سانگڑ واسن لائے اعزاز ہے مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com